پتہ نہیں ہالے تیکر آئے کوئی نہیں، خیر ہووے۔ نواں موٹر سائیکل، امن سر چڑھیا ودا اتے۔ بسم اللہ کراں۔ ایہہ کنہاں the motor cycle اے؟ اوتھوں قسمت پوری لئی اے تے اوہدے چوں نکلیا۔ کی مطلب؟ ابا۔ گئے تاں پیدل آئے، آئے موٹر سائیکل تے او، خیر اے؟ بس اللہ پاک دی دین ہوندی اے۔ ایہہ موٹر سائیکل مینوں دیا اے گفٹ۔ گفٹ دیا اے؟ ہاں، پروموشن ہو گئی اے میری۔ اگے جیہڑی جاب میں کردا پیا ہاں، ہاں۔ اس توں اتلی سیٹ مل گئی اے مینوں۔ واہ واہ۔ ہن جتھے میں کم کردا ہاں ورکر دے نال، ہاں۔ انہاں دا میں سپروائزر ہاں۔ کیا بات ہے! تے سیلری ایڈوانس دئی اے تے میں موٹر سائیکل لیا، میں آکھیا بہوں محتاجی بنی ہوئی آ۔ نالے باس ہی آکھیا بھئی سیلری ایڈوانس لے جا اک، تے توں موٹر سائیکل والی جیہڑی کمی ہے تیری، ایہہ وی پوری کر لے تے آون جاون سوکھا ہو جاسی۔ مطلب اس گل دا ایہہ ہے کہ جناب ہوری اج میرے واسطے خوشیاں خوشیاں لے کے آئے۔ بالکل۔ تے آئے وی خالی ہتھی ہن، کوئی مٹھائی شٹھائی کوئی نہیں لے کے آئے۔ تے مٹھائی؟ ایہہ موٹر سائیکل تہاڈا نواں ہے؟ ہاں، ہاں جی، ہن ہی لے کے آئے۔ میرا دل ایہہ کیتا، مٹھائی تے ایویں کھا کے تے ہنے ختم ہو گئی۔ کہ مینوں تاں لگدا کوئی وڈی نوکری لگی امن شیر دی، ہاں میرا جی، ہاں جی، وڈی نوکری لگی اے، الحمدللہ۔ آنٹی، دعا دتی کرو، اللہ پاک نا، ہو سکدا ہے کسے دی دعا۔ میرا دل ایہہ ہے بھئی مچھی لے آواں 2 کلو۔ مرغا لے آواں۔ تے او مٹھیائی تے مڑ تہاڈا کم ہے نا کھوانا۔ تہاڈی نوکری جو لگی ہے، موٹر سائیکل، او ماشاءاللہ، چنگی تہاڈا۔ جی ہاں جی، او میں تہانوں دسنا۔ اے جی، ہن گل نہ ٹکیا، تہاڈی مہربانی ہے، پھر گھر لگا۔ تکہ کباب جیہڑے نا، تکے کباب، او بنے۔ تکے کباب، مچھی تے ہور کی؟ نال کھاون پیون جیویں گھر وچ میں آنا پئی، جیویں ساڈی تنخواہ ڈبل ہو گئی ہے نا میری، مطلب جنہاں دے نال میں کم کردا ہن او میرے تھلے کم کرسن۔ ویسے تے عزت ہی بن گئی نا میری، کم از کم ہن 1،20 توں اتے ہے تنخواہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو تے میری گل سنو، اے جیویں تسی پیسہ ضائع کردے ہو نا، اس طرح پیسہ ضائع نہیں کرنا، اپنی ہر چیز ہن بنانی ہے انشاءاللہ تعالیٰ۔ برا ٹائم we اسی ویکھیا ہے، لیکن ہن اللہ دا شکر ہے ساتھی اچھا ٹائم we آنا شروع ہو گیا ہے۔ جی، شکر اللہ پاک دا۔ انشاءاللہ تعالیٰ نا آہستہ آہستہ۔ آنٹی، جدوں اساں کوئی کھانا شانا پکایا نا جس، تہانوں ضرور سدیساں گے۔ چلو ٹھیک ہے، سدیا سہی، بھل نہ جاویا۔ نہیں آنٹی، تسی میں تاں بہوں خوش ہاں، تیرے گھر والے دی نوکری وی لگ گئی، موٹر سائیکل وی لے لیا، اللہ میاں تہانوں بہتا دیوے۔ ہاں، تے ڈبل ڈبل فیر تہانوں پتہ نا، تنخواہاں لگن نا تے بڑی گل ہوندی ہے۔ جیہڑا صاحب ہے نا، اس آکھیا بھئی ہن تیری پرسنالٹی تے تاں موٹر سائیکل جڑدا ہے، کیویں رکشے تے تے گڈی تے آندا ودا ہوسیں۔ اچھا، مڑ میں بھئی اپنا موٹر سائیکل ہو جاسے، اپنا ہے۔ پریشانی جیہڑی سب توں وڈی ہے نا تیرے آون جاون والی، او ختم ہو گئی۔ امن شیر، میری گل سن۔ ہاں۔ اے ساڈے پورے تھیں چ ٹردی اے آنٹی، تینوں پتہ ہے نا اس دا۔ تے جیہڑا ہے نا، لوگاں دی نظر نا بڑی بھیڑی ہوندی ہے۔ اے نہ ہووے ایندی نظر لگ جاوے۔ کجھ وی نہیں ہوندا، نظر لگدی نہیں۔ نال نال بندہ صدقہ دتی رکھے نا، تے نظر بالکل لگدی نہیں۔ صدقہ دے کے آیا یا کوئی نہیں دے کے آیا، یا میں دیواں فیر؟ نہیں، میرا دل ہے کچھ پکا کے نا، 8-10 بچے جیہڑے نا سد کے، تے انہاں نوں کھانا کھوا چھڈساں گے۔ چلو ٹھیک ہے، تے ناشتہ بنا دیواں؟ بنا چا۔ بنا چا۔ میرا دل ہے مٹھا انڈا بناویں اج۔ اچھا ٹھیک ہے، بہت۔ ٹھیک۔ شکر اللہ تیرا، جو میں سوچدا ہم نا، اللہ پاک او توں اج دے چھڈیا۔ سوچدا ہم کہ سپروائزر ہواں، میرے تھلے ٹیم کم کردی پئی ہووے آ۔ الحمدللہ اج اوہی سیٹ مینوں مل گئی ہے۔ اللہ دے بندے، میں بار بار چھوہر نوں گل کیتی، او وچ چلی مار جاندا کترا، تے موسم ویکھ کیہڑا، موسم ہن دیوار دا، جیویں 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 پٹھا بھاڑا وڈھ کے ویندا، کھلار کے کترا رکھنا پوندا۔ دنیا چند تے اپڑ گئی ہے تے اسی جیہڑے بیٹھے ہاں تھائیں کھڑ۔ تے ہور اساں اتھوں بھانڈا چا کے وگ جاونا ہے۔ میرا بھرا، او جیہڑا امن شیر نہیں، امن شیر او۔ ہاں۔ او موٹر سائیکل لئی ودا ای۔ او کی موٹر سائیکل، خدا دے بندے، جیہڑے نکھاندو ہون کی لے آونا۔ مینوں تاں لگدا جاں اے چوریاں کریندا ای تے جاں تن۔ اوئے ایڈے کسے بندے نوں ہریاں تے رکھوایا ہویا تے اتوں سکوٹر نے کسے دتا اے، ایویں رولا گتی۔ او مینوں لگدا اے جاں کہندا میری ڈبل تنخواہاں ہوئیاں وا تے کیویں ڈبل تنخواہاں ہوندیاں نو؟ او میری اوئے اج تک ساڈی ڈبل تنخواہ نہ لگی تے ایساں دی ڈبل تنخواہ۔ سانوں کوئی بھکھ نانگ اے، توں تاں کھاندی پیندی بے صبری ہو رہی۔ اللہ پاک دے رنگ دے رزق کی بوہے تے دخل تا۔ امن شیر نال اسی بڑا پک، بھاویں امن شیر جیڈا وی وڈا بن جاوے، کتا بے شک راج بھا چھوڑو، چکی چٹن توں رہ نہیں سکدا۔ او جیڈا وی راج جو سانوں تے راج دی کوئی بن۔ او میرا بھرا، اتنے جوگے نہ نو، ایہو تے میں سوچدی آمنی آں۔ او بھائی، او میری گل سن، اے اوہدی رن دا پچھوں گڈے ای سارا، رن بہوں کھڈکار آئی، اس پچھوں جوڑیا تے اوہنوں دتا سو۔ تے تاں توں اس کھاتے لگ گیا اے۔ اے سارا کم رن رن دا اے، تینوں نہیں پتہ رن 12 باغاں دا طوطا۔ میری بہن، تینوں ایہو تے گلاں، توں وڈی جیویں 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 ہوندا جاندی، عقل تیرا فیل ہوندا جاندا۔ مینوں شک اے بھئی جیہڑی اوہدی رن اے نا، کوئی نہ کوئی چالیاں تے لگی کھلی اے۔ او بھائی، دمی اٹھیندی اے۔ اوئے، اگلی گل سن، نیوندیڑا دمی اٹھیندی اے۔ ہاں۔ رن جناب پہلے سرخی، ہاں۔ مڑ پوڈر، ہاں۔ لا کے احمد شیر دا نوکری تے گنائی اوریاں صاف کریندا۔ اللہ۔ تے پچھوں او رن جناب جاندی اے بندے بندے کول۔ تینوں میں اگلی کی دساں، ساریاں میں نہ بھکا، میں ساریاں احمد شیر دیاں چلاکیاں جاننا۔ اللہ۔ جی ہاں۔ تیری رن دے سر تے موٹر سائیکل آئی ودا تے میرے سامنے پیا کہ میری ڈبل تنخواہاں لگیاں نو۔ میں کھانے آ پکوانے نو، مینوں پیا کہ میں کھانا پکوانا تے تھانوں وی سدیساں۔ کاں، کاں تے ہل دا پیار بن گیا۔ ہن میری گل سنیں۔ کاں تے ہل دا جیہڑا پیار بنیا نا، تے اس ٹائم جناب نا کاں بولیا، او ہل نوں اس آکھیا، توں مینوں ایہہ دس بھئی تیری زندگی کتن تائیں؟ ہاں۔ کاں آکھیا، میں 100 سال توں ہی ٹپ جانا۔ اچھا۔ میری بہن، اس توں پچھیا، او سو کاں بھئی تیری زندگی کتن تے ہل توں آکھ۔ ہاں۔ اس آکھیا، میں تقریباً 6 مہینے تگدی ہاں۔ اچھا۔ تے مڑ میں بڈھی ہو کے مر جانی ہاں۔ ہلا، ہلا۔ تے کاں توں پچھیا، اس آکھیا بھئی توں جے 100 سال تروٹ مویا تگدا ہیں، تے کھاندا کی ہے؟ اچھا۔ اس آکھیا، میں ایہو کجھ کھانا، اروڑیاں توں گند موتر کھا کے تاں گزار، تاں میں 100۔ اس آکھیا، اے لکھ لکھ لعنت تیری زندگی تے۔ ہاں۔ کھاندا وی تاں اوہو مال ہے، تے میں چنگے نیونجے کھانی ہاں۔ تاں میں 6 مہینے تک۔ او میری بہن، نہ اس رن دا ویلون بندا، نہ اوہدا گلاترا بندا، اوپر ایندا ٹوٹ، او کسے نوں ہن کوئی لفٹ دیندی۔ میں تاں اگلی وار ڈٹھی ہے، بڑی چوڑی ہو کے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ مانگا کینوں وڈھدا پیا؟ نہیں، نہیں، اسی نہ کسے ہور دی اسی گل پئے کرنے آں، جیہڑی آ دوئے چک جا رن جیہڑی آ۔ ثنا۔ ثنا۔ او تے ایڈی کوئی ترقی ہوئی اے۔ چغل عورت، چغل۔ میری بہن، کوڑیاں گلاں نہ کیتیاں کر، کداں نوں وی کن ہوندے نہیں، او رن ایسی اے۔ مینوں ڈر او رن بہوں، تینوں دسندا پیا، اوہدے سرے حرام چڑھ گئی۔ اے توں مینوں دس، او دمی کشاں نال ناشتہ کردا اے؟ میں میری بہن دمی ساجرے اٹھی نا تے مینوں بہنا آمبلاں دے مربے نال ناشتہ دیندی اے۔ تاں میں ڈھیر کھپدا ہوں۔ میں سچیاں کراں نا، اگے وی آہندے سچیاں کیتیاں جھگے نہیں وسدے۔ اچھا، میں تاں اس توں آئی ہاں، تہاڈے مگر ہی آ گئی ہاں بھئی، کل شام دی روٹی جیہڑی اے نا، او تسی ساڈے ولوں کھانی اے، کیونکہ احمد شیر دی تنخواہ وی ڈبل ہوئی اے، ہاں جی۔ نالے اس موٹر سائیکل وی لیا اے۔ ہاں، ہاں، تے مینوں پتہ اے۔ انشاءاللہ تعالیٰ نا اسی ساریاں نوں دعوت دیندے پئے آں اپنے گھر وچ ہی۔ اساں میری بہن حرام دے پیسے دی کدی نہیں روٹی کھادی جا کے۔ وے ہیلو، وے لعنتیا، کیہڑا حرام دا پیسہ؟ اوندی حق حلال دی کمائی اے۔ او میری بہن، اوریاں صاف کر کے ٹکر مسے کمائیندا، تسی گزارا کریندے۔ ہیلو، تمیز دے دائرے چ رہیا کر۔ اوئے، اوہدی ڈبل نوکری لے۔ او تنخواہاں، تنخواہاں، نوکری اے۔ ہلا، ہلا، مڑ میری قسم اے، مڑ مچھی نال قسم اے۔ اگے تاں حرام کھا لیندا اے، پتہ نہیں ہن کی ہویا اے۔ اگے میری بہن اوریاں اوریاں تے وداوندا اے۔ میں کہ اوہ نوکری لگ گئی۔ نہیں، اوساں، میں کیوں نہیں آونا؟ میرے دم نوں نہ پٹیا کرو۔ اچھا، ٹھیک اے، ہاں۔ میں ہن جاندی ہاں۔ ہاں۔ میرا بھرا تے بھلی نہ، لازمی۔ میں لازمی نہ اوساں۔ اگے میں اودوں جاواں، اودوں تیرے ورگا اک کتا بیٹھا ہویا۔ چنگی گل اے۔ میں اللہ دی شان تے صدقے ہاں۔ آکھے شالا جمے چا کہیں نہیں، شالا جمے چا کہیں نہیں۔ ساہ دا کھاندے آں تاں ساہ دعوتاں پئے دیندے نو۔ توں اے کیوں نوں دسا؟ او میری بہن، میری گل سن، تینوں میں آنا آنا اکٹھا کر کے دم نیوں دینا، میں کوئی سکوٹر آ جا جا، میں سکوٹر لے لیا۔ تے اج او پرے سوانی بنی ودی ہوندی اے۔ میرا بھرا پین پیسے میں لا دے۔ توں پیسے کول رکھ تے دعوت اساں کیہڑی گل توں کھاونی، اسی کوئی نہیں کھاندے آں دعوت۔ دعوت، چار گلاں وی سناؤ۔ ساری زندگی ڈنڈی دا چسکا رہیا اے۔ میرا بھرا، میرا منہ چ ہور سندا، گل وی سن سا، نالے پچھ وی لویں احمد شیر نوں بھئی کیہڑی تیری نوکری لگی۔ میں پچھ لیساں، پہلے تے گل اے، میں جدوں وی جاندا میرے نال انج وٹ دیاں گلاں، میرے نال تاں اجے انہاں ڈھڈ وچ پیڑ تے ہور ہی سن۔ اساں موٹر سائیکل لیا، اساں میرے بندے دی نوکری لگی تے ڈبل تنخواہ۔ تہاڈی دعوت کرن آئی۔ دعوت۔ اسی او جی دعوت کھاندے وی آں۔ جی صحیح۔ ہاں۔ پر اساں مڑو جیہڑے کرنے ہوندے سانوں پتہ، توں جا ٹائم نال میرے کپڑے استری کر تے نال ہو سکی تاں انہاں تھوڑا جیہا مایا وی لائی۔ چل ٹھیک اے، ہاں، کٹکڑے ہووݨ۔ واہ بھائی واہ، کیا۔ وعلیکم السلام، کی حال چال ہے ثنا، ٹھیک ہے؟ ٹھیک، توں سنا نادیہ بہن، ٹھیک؟ میں وی ٹھیک ٹھاک۔ آ بہو۔ کیویں کیویں جناب ہوراں نوں اج ٹائم لگ گیا ہے؟ بس۔ کوئی نہیں، بس صبح بیٹھے سے، میں انہاں کی تیاری کرنا، ملیا وی اک احمد شیر بھائی نال چھوٹا کم ہے، تاں احمد شیر بھائی کونی ہوندے، کدے گئے؟ او تے اپنی نوکری تے چلے گئے۔ تے کس ٹائم آونا انہیں؟ آندا وی، جلدی کر لے، تیرے فیشن نہیں مکدے بھائی۔ ٹائم نہ لگے، مل تے لیندے آسے اونوں۔ چلو شامی آ کے مڑ ملاقات کر لیساں۔ میں آنا تہاڈے آلو، تہانوں دعوت دیون واسطے۔ تے بس مڑ میں آکھیا ٹھہر کے جاساں۔ تے تسی ہن توڑ آ گئے، ہن مینوں او کیویں کسے آکھیا جیڑا پد پونا، اس توں وی بچ گئی آں۔ پد مکایا تے اک کم آہی چھوٹا جیہا، چلو۔ حکم کرو۔ تہاڈے کول فون ہونا یا کال کر دیو یا آ جاوے۔ تے شامی آ نہیں سو جاونا؟ تے اے تو اسے کوئی فرق ہے جے اگر ایندے نال گل کر لویے تاں؟ تسی گل کرو، خیر تے ہے؟ احمد شیر نوں آکھنا ہے بھائی، او مل دے وچ کدی میری وی نوکری لوا چھڑیندا، اوندے جو ہیٹھ 250، 300 بندہ کم کردا پیا ہے۔ اگے آکھیا تاں سو، پر اس ٹائم میری سجی سجی شادی ہوئی ہوئی ہے، میں ہاں، اس ٹائم توں اتلیاں ہواواں وچ آئے، تینوں اس آکھیا تاں سہی، لیکن توں کنی سنی مار چھوڑی۔ تے کوئی نہیں مسئلہ، پریشان نہ ہوو، او آندے ہن نا گھر، تے میں انہاں نال گل کرساں تے تیری نوکری لوا چھڑساں۔ سفارش وی کرنی ہے تے بلکہ انہوں آرڈر دینا ہوندا تے صاحب تے توں ہے نا۔ جی ہاں، بالکل۔ اس تیری گل تے مننی ہوئی بالکل، پہلے آکھے تے۔ میں اوندے نال گل کر لیساں۔ تے کی کھانا پینا نے؟ نہیں، کجھ وی نہیں کھانا پینا، تے اسی مڑ چلدے آں تے شامی مڑ چکر لیساں۔ لازمی آویا ہے۔ تے دوسرا جیڑا ہے نا، تساں دعوت دتی ہے، کوئی دسا کدوں آونا؟ کل، کل شام نوں آنا نے۔ اج شام نوں نہیں، کل شام نوں۔ مڑ کل شام نوں کٹھا مسام۔ چلو، ویسے توں گل کر لویں مزید اس نال، تے مڑ کل شامی دس چھڈیاں۔ چلو ٹھیک۔ امین تے احمد شیر بھی۔ ہن کوئی شے کھا پی لو، میں تے آہنی آں تاں زویا ہے۔ نہیں، کوئی نہیں، اسی بس ناشتہ کیتا ہے تے۔ تے تسی سناؤ، فٹ جا رہے ہو دوویں؟ شکر مالک دا۔ فی الحال تاں فٹ آں۔ اللہ پاک تہانوں انج ہی رکھے۔ آمین۔ ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ آمین۔ تے اللہ پاک دھی یا پتر زندگی والا دینے۔ آمین۔ چلو ٹھیک ہے، اسی چلدے آں۔ اللہ حافظ۔ چلو، احمد شیر آندے ہن تے اس بیچارے دی نوکری لوا چھڈسن۔ انہاں نال گل کرساں، ایندی نوکری لوا۔ چلو، ہن اللہ کرسی، اگر او آ گیا تاں انہاں نال گل کریسی تے چلو، کم دا تاں ہو جاسی نا۔ آصف بڑیا، میں تینوں اگے وی آکھنا تے ہن وی آہندا پیا، سوانی تیار کر کے کدی اودے وگ گئے، کدی مسیراں نال، کدی پتریراں نال۔ اے ہن چھڈ دے، سادے ہو گئے شادی دے۔ اج تاں تسی دو جی ہو، کل نوں تہاڈے تے اولاد وی ہونی ہے تے مڑ اخراجات ودھ جانے نے۔ کم اپنا کرنا ہوندا، شاباش ملک دی ہوندی۔ میرا بھرا ہن میرے جیڈا، مینوں آکھن لگیا شرم آوندا ہے۔ میرا بھرا، میرا پیو، تینوں پتہ تے میں زیادہ دیر نہیں تنگ کر سکدا، تینوں خود نوں پتہ مینوں گھر آ بیٹھا آرام نہیں ہوندا۔ اگے تے چلو میری شادی ہو گئی، میں کوئی نہ کر سکوں، سوانی صرف ٹائم دتا۔ آ ہن اس وگا آندا احمد شیر آئی آ گل کر کے کہ بھئی میری نوکری لوا۔ احمد شیر ال؟ ہاں۔ تے او کدے لگا ہویا نوکری؟ احمد شیر مل وچ اگے لگا ہویا ہے، آج دو نہ پہ ہیلپر ہو۔ اچھا۔ تے اوندا کم پسند آیا اوندے مالکاں نوں، تے اونوں فورمین ہن بنا چھوڑیا ہے۔ اوندے ہن 150 تنخواہ ہے، تے اوندے 250، 300 تھلے بندہ کم کردا پیا ہے۔ میں تے اگے کوئی نہ سنیا۔ او لگی ہن اس، توں مڑ کتھوں سن لینا ہے۔ تے اونوں آکھیا، او تاں آپ ٹکریا کوئی نہ، اوندی سوانی ٹکری ہے، تے اونوں منت ترلا کر رہے آں، دوویں گئے آں میاں بیوی۔ تے اس آکھیا، بھائی، او آندا ہے تے میں تیرا کم دا کرا دیندی آں۔ تے اس توں بعد انہاں دعوت دتی نے، پارٹی رکھی ہوئی نے گھر رات دی۔ ہلا۔ ہاں۔ چلو جاؤ مڑ تسی۔ جاؤ، میں آندا پیا۔ چلیے مڑ گھر چلدے آں۔ میں اتھے بندے نوں ٹکرنا ہے۔ ٹھیک ہے جی۔ میں تاں حیران ہاں بھئی اوندی کیویں نوکری لگ گئی تے کیویں ترقی ہو گئی، مینوں نہیں سمجھ آوندا۔ چلو، میں وی جانا اوندے ول۔ اللہ اکبر۔ اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے احمد شیر؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، توں سنا، ٹھیک ہے؟ اور طبیعتاں صحتاں؟ الحمدللہ۔ ماشاءاللہ، سنیا ترقیاں ہو گئیاں نے بھائی۔ ہاں جی، الحمدللہ، شکر اللہ پاک دا جی۔ اللہ میاں۔ بس اے اللہ پاک دی دین ہوندی ہے جی، تے ساڈی کوئی محنت ہوندی ہے جی، باقی پھل تے مڑ اللہ ہی لانا ہوندا ہے۔ جی، ہاں جی، محنت نوں رنگ لگدا ہے۔ اللہ میاں ہور عہدے دعوے دیوی۔ آمین، آمین۔ یار، تیری ضرورت پے گئی ہے۔ آہندے نا، یا منگن لگیا منہ ڈینگا ہوندا تے یا مرن لگیا۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں ہے۔ تسی میرے کول آئے ہو، ہاں جی۔ کسے امید تے ہی آئے ہو، تے اللہ پاک اوندے کول انسان نوں گھلدا ہے جیڑا اس قابل ہووے۔ ہاں، ٹھیک ہے نا؟ بالکل، بالکل۔ حکم کر، جے میرے کرن دا ہویا تے میں کوئی مسئلہ ہی کوئی نہیں ہے، حاضر ہاں۔ او یار، تروں شناختی کارڈاں تے پیسے کڈھانے ہن۔ تے او نا آ جیہڑے آ دیندے نو قسطاں مشتاں دے پیسے۔ ہاں، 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 ہاں۔ تے او نا اگوں آکھیا بھئی نا، کی اوہدے ناں ہے؟ کی یار سدے نو؟ چیک دے۔ ضمانتی۔ ہاں، چیک کو، چیک دی۔ ضمانتی، اچھا، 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 چیک۔ میں تیڈے درال دا وی کوئی نہ پتا۔ ہن مینوں مجبوری ہوئی، تے مجبوری ڈھیر ساری ہے۔ میں تینوں اک گل کراں؟ ہاں۔ اے جیہڑے پیسے کڈھاونے ہوندے نا، اے ہوندی ہے سود۔ اس نالوں بندہ پن کے کھا لوے تے یا میں تینوں اک ہور مشورہ دیواں۔ ہاں۔ کوئی لگدا لیندا ہی نہ تے اوندے کول ڈھگی وچھی لے لے ادھاری۔ او ویچ ونجا کے نا تے اپنی ضرورت پوری کر لے، تے کروں کی ہے توں؟ آ میں شیرو، پیسے اونوں منگویں ڈھیندن جیندے کول اگے ہوون۔ بھکھے نوں کون، بھکھے نوں سلام ہی کوئی نہیں دیندا۔ ہن میں کہیں دا جا کے منہ سنگھاں؟ اے ہے ہی سود ہو، اے بہوں غلط کم ہے بہرحال۔ چیک دا کوئی نہیں رولا، او تے میں تینوں دے چھڈساں گیا۔ لیکن اے کم غلط ہے، اے کوئی کماں چ کم کوئی نو۔ یار، او تاں مینوں پتہ لگدا پیا، پر میں بہوں مجبور ہاں، میں اک کوٹھڑا جا پانا۔ تے اڈو مجبور ہاں، سردیاں ہیں نو، تے اس وجہ توں میں تیرے کول وچ بال وی تے وچ اگ وی تے سوہنی تے مسئلہ۔ انج ہے، چیک تے میں دے چھڈساں تے میں وگ جانا باہر، میرا ویزے دا ہوندا ودا ہے سسٹم۔ ہاں۔ جے اگر او ہو گیا کلیئر، ہاں۔ تے مڑ او نہ ہووے بھی پچھوں میرے چیک دا کوئی کٹا کھلا کھلوتا ہووے تے میرا اوتھے کوئی مسئلہ کی حال چال ہے بھائی، ٹھیک ہو؟ کی حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ تے اے مجبوری آ جے کدے حل چکر ہے نا، تے بھلے دا بھلا ہی، دعائیں دیساں تیرے۔ چیک لین آیا ہے کوئی ضمانت واسطے، پیسے کڈھیندا ودا۔ شناختی کارڈاں تے پیسے کڈھیندے پے آں، تو نہ اگوں آ۔ تے اونج میں تینوں اک گل دساں۔ انہاں the account بنیا۔ اس کام تے تہاڈا پورا تھیں لگا کھلوتا ہے، اے آ ترے سوانیاں دے کارڈ تے پورا تھیں اس بینک دا قرضہ ہی ہویا کھلوتا۔ تسی انہاں گلاں نوں چھڈو، دے دیو۔ نہیں، میں دے چھڈدا، میں اونج آندا پیا، پرسوں پہلے دن جیہڑا نا، او حنیف، انہاں دے بوہے تے آئے کھلوتے ہن تے دھی بہن ہک کیتی کھلوتے آنی، وے قسط ہن تائیں کیوں نہیں دتی؟ چڑھے لائے ہی جاندے نو۔ ہک کوٹھا ہے، ہک نکا اگ واسطے، بالاں واسطے، ہکے چ بڑے ہونا تے کوئی بالاں واسطے سردی بہوں اوکھے۔ چلو، میں جاون لگیا نا، اپڑائی جاساں۔ اے کیویں مہربانی۔ دتی جاساں۔ یار، کوئی نہیں، اللہ دے بندہ۔ باقی اے ہے بھائی کہ چیک دا نا غلط استعمال نہ کریا ہے۔ او شاید اس توں وی ڈرے بیٹھے ہوسن۔ تہاڈا چیک جیہڑا ہے نا، تہاڈا جی، چیک تے بہوں کجھ ہو سکدا ہے۔ اس واسطے اے کوئی عام جی چیز نہ سمجھیا ہے چیک کو۔ جدوں تہاڈا او لون کلیئر ہو جاوے، قسطاں کلیئر ہو جان، ہاں جی۔ او چیک واپس وی لینا ہی۔ ہاں جی۔ اگر میں اتھے ہوندا تے مڑ تاں ٹھیک ہے، اگر نہیں ہوندا تے میری بیوی نوں توں چیک کو دینا ہے واپس آ کے۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ہن میں بندے بندے دا منہ سنگھدا۔ ٹھیک ہے، میں جان لگا۔ ہو گیا بھائی تہاڈا کم، ٹینشن نہ لو۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے۔ خیر۔ حالات آ گئی ہیں رب توں۔ ویزے دی گل بات چلدی پئی ہے میری۔ ویزے دی گل بات چلدی ودی؟ ہاں، ہاں۔ کی مطلب؟ دبئی دا ویزا لگدا ودا، اگر اتھوں دا چیک لگ گیا نا تے میری 8-9 لکھ تنخواہ جاندے ہو ڈائریکٹ لگ جاونی ہے۔ بڑی گل ہے ویسے، نہ ایتھے میرے کول سس ہے، نہ سوہرا، نہ کوئی ننان، نہ کوئی پیکیاں اچوں اے لاگے تاگے، تسی باہر جاون دیاں تیاریاں کیتی ودے ہو۔ خیر تے ہے؟ 6 مہینے دی گل ہے، 6 مہینے کڈھ گئی ہوں کرماں والی تے تیرا وی بنوا لیساں گیا ویزا، تے تینوں وی اتھے ہی سدا لیساں۔ کیہڑا مسئلہ؟ بھائی، میں نہیں اوتھے جاندی۔ کیوں؟ سمجھ آئی نا؟ مینوں تے اے اپنا علاقہ سبحان اللہ ہے۔ سدھی جیہڑی گل ہے۔ اے گل تاں ہے، آ ایتھوں دیاں موجاں، ایتھوں دے پانی، موٹراں، سبزہ، اتھے تے اے چیزاں کہیں نہیں۔ باقی میں 6 مہینے کڈھ جاساں۔ اگے تاں میرا دل کوئی نہ، لیکن ہن میں جس ٹائم تہاڈی گل سنی ہے نا، ہن چلو ٹھیک ہے۔ 8-9 ہزار جاندے ہو تنخواہ ہے۔ تے اپنا جویں ہن ایتھے میں کیویں ورکر جا کے لگا ہاں تے سپروائزر ہاں۔ بندہ جدوں محنت کردا ہے، ایمانداری نال کم کردا ہے تے ہور ودھ جاندا ہے کم اگر۔ اچھا ٹھیک ہے، اللہ پاک کرم کرسن۔ تے او جیہڑا آصف دی نوکری دا توں آکھیا۔ ہاں۔ اوندی میری گل بات چلدی پئی ہے، صبح ورکر کوئی دو ترے ہٹو ہے نا۔ تے اوندا میں کوئی سیٹ اپ لیندا ودا۔ چلو ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ تے ویسے وی نا، ہاں۔ سارے بہوں خوش ہن جیہڑی انہاں نوں اسی روٹی شوٹی کھوائی ہے۔ اساں کش گھروں تاں کوئی نہیں نہ دینی۔ اللہ دے بندیا، ساڈا جو ہتھ پمدا پیا۔ تے چوں گھراں دا جتنا فائدہ ہو جاوے، اللہ پاک راضی ہوسی، اے نہ ہوون تاں۔ بے شک۔ ٹھیک ہے، میں اونوں چیک کٹ کے تے دتی آ۔ اچھا ٹھیک ہے، دے آؤ۔ اے وی کوئی نہیں چلی ہوئی۔ ہن کتھوں پتہ جا کے کراں؟ کپڑیاں دے ڈھگ لگے پین۔ چھوہرے کدے؟ بھائی، اے میں موٹر ویکھن آئی آں، کپڑے دھوون والے پین، میں کہیا دھو لواں۔ اے تاں بند ہے ہن۔ کوئی نظر اچ نہیں۔ صحیح ہو گیا، میں تینوں گھروں لبھدا وداں۔ توں بھلا کدے گیا؟ توں خیر ہی مگرے بنا ہے، میں گھر ہی آونا ہے۔ صحیح ہو گیا۔ تینوں پتہ ہے، گھر کم توں ہی تو نہ، گھر کھاون آ جاندا ہے۔ ہلا اے دسو تے او نوکری دی گل فائنل؟ نوکری لگ گئی او۔ ہاں؟ اوکے ہو گیا تاں۔ اس کی آکھیا ہے؟ لوا چھوڑی اے سو، تری دیوار ہو گئی، مینوں کوئی نہ پتہ، میں تے کل پتہ لگا، تینوں دسنا، توں مو گھر میں لبھے تے ہن کدوں جانی کم؟ ہن مینوں یاد آیا، ہن یاد آیا تے میں دسنا تے کوئی گھر مڑ کوئی نہ، میں آکھیا گئی تے موٹر والا ہونی ہے، بھئی جا کے ادوں ویکھی آواں۔ ہن کدوں جانے کم تے؟ کم تے کل آ۔ چھوہر نا جیہڑا نا چنگا ہے، چنگا۔ اج آئی ایتوار چھٹی آ، کل آ جانا، ایتوار چھٹی ہوندی، ہفتہ ایتوار، ہفتہ ایتوار انشاءاللہ گھر ہوساں۔ چلو چنگی گل ہے، کم کرنا چاہیدا ہے۔ تے چل بھاجا مڑ گھر چلیے، موٹر تے بند ہے، میں موٹر ہی ویکھن آئی ہاں۔ والا، احمد شیر دی نا اس ٹائم عروج تے گڈی کھلوتی ہے۔ ستارہ ہودا ہے، اج ستارہ کل چمکی ہویا اس نوں۔ پتہ کی، جدوں بخت لگے نا، کتے نوں وی بخت لگے نا، تو جھولی چ نہیں چیندے۔ ہاں۔ آہندن ساڈا فلانا اساں لیاندا ہے، سندھ چ لیاندا تے ادھوں لیاندا ہے۔ تے اے مڑ انسان ہے، بندہ ہے۔ نہیں، نہیں، بندہ ساڈے کم آیا ہے۔ مثال پیا دینا، تے اے مڑ بندہ ہویا، بخت لگے ہوسو، تے اللہ میاں اسے عروج وچ ہی رکھوسو۔ توں ہن مسٹیک نہ کریں۔ میں بھائی کل کم تے گیا، انشاءاللہ۔ ٹینشن نہ لاؤ، چلیے گھر ہی سب خوشی ہے چو۔ چلو، آ چو۔ یار۔ اچھا ٹھیک ہے، میں ہن نکلدا۔ تے جیہڑا نا موٹر سائیکل لیمینیشن ہوئی پئی ہے ایندی سارا کجھ۔ تے تسی آکھنا ہے بھئی چابی احمد شیر لے کے وگ گیا، کوئی وی منگے نا، کسے نوں نہیں دینا۔ اچھا، ٹھیک۔ اپنی ضرورت واسطے کرنا ہے۔ تے اپنا نا بہت سارا خیال رکھیا ہے تے رابطہ شابطہ میرے نال کردے رہیا ہے، مڑ اے نہ ہووے کہ میں پریشان رہواں اتھے۔ خیر ہے، رابطے توں بغیر میں رہ سکدا؟ تے چلو۔ ٹھیک ہے، میں ہن نکلدا، جو لیٹ ہوندی پئی ہے۔ اچھا، شامی 4 وجے اساں باہر جانا۔ خیر ہو انشاءاللہ۔ رابطے چ رہیا ہے، اللہ حافظ۔ انہاں بندیاں توں میں ایڈا نک ہو جانا، لے جاندے تے واپس جا کر کسی دے نال سٹ گتنا پے، بھاویں بجے تے بھاویں وگڑے پے، انہاں دے روپیے جو کوئی نہیں لگے ہوئے۔ اتھائیں ودا رہویں، میرا بھرا میٹر لے گیا ای۔ میٹر لے گیا؟ ہاں۔ تے جیڑا پچھلے مہینے بل تاریا ای، جو تئیں نپایا ای، میں کہا بل نپا چھڈی تو۔ او جیڑے پیسے توں دتے ہن، میں گھر واسطے کوئی راشن روشن لے آندا۔ او مولا دی مار کنجی او جناب، جو تو گھر دیاں رڑیاں، تو مینوں ساوے کوئی نہیں ہون دینا، مینوں پتہ۔ تے مینوں کی دسیا یا بھی بل دے پیسے نو؟ تے دیاں دی مار کنجی، جس لے میں اودوں ڈور ویچ کے تے میں تینوں آکھیا، میں کہا میری بہن پیسے کنج کے رکھ چھڈی جے بل تارنا۔ تے میرا بھرا اودے وچ ادھے پیسے توں لے نہیں گیا۔ کی لے گیا؟ میں تو دتا اک تھوڑے جے تو دوئے تو آکھیا بھی کوئی پین گھر لا کے تے بل پر تار جو، ہن کیڑے نوں آکھے ساڈا بل او میٹر پچھے لے آوے۔ تے مینوں لوڑ پئی، میں لا چھڈیا، ہن انج کرے۔ میں تاں تو اے سولی تے ٹنگ چھڈیا، میں اس نال توں ہوندیاں وی نہ، میں تاں ایویں ہی ودا رہنا دکس دی گل۔ چنگا بہن بہن کر کے تو میرے بھائی، او بہن تے نہ ڈائن آ۔ ہلا، ہن بہتیاں گلاں نہ سنا تے گل سن۔ ایو سرخیاں دے وی پیسے لا، جیڑا کوئی روپیہ آوے، سرخیاں، پاؤڈر، لالیاں۔ توں لا کے لائی ہے، بھرا ہے کہ دشمن؟ بھرا، بھرا، اتھے کوئی کنجر خانہ بنایا پے، تیں سرخیاں لوا کے تے بیٹھا ہے۔ ہن گل سن۔ پٹا تیرے دا منہ کہ بھرا میں رکھ کے برا منہ دے اُتے۔ ہن گل سن۔ ہاں۔ جانے آں احمد شیر والے، اودے کولوں پیسے۔ احمد شیر؟ ہاں۔ احمد شیر تو دبئی وگ گیا پچھاں۔ توں اودی رن تے ودی اے۔ رن، رن بڑی ساڈیاں سنسی، رن اپنے چالے کریسی کہ ساڈیاں سنسی؟ نہیں، دیسی کو چار پیسے۔ مڑ جے تیرے آکھے، میرے آکھے تو اس لگنا کوئی نہیں۔ توں ٹر اگے لگ، توں جو اج کل ساڈا سردار ہویا میں تے، توں افسر لتھا ہویا۔ اسے ادارے تو مینوں پرنایا کوئی نہ، پر جیڑا روپیہ آونا اپنی لوکیشن وچ گتنا۔ ہاں، او ہاں۔ میں دیندا کوئی نہ۔ او نہ زبان تیری چنگی ہووے تے نہ کوئی مینوں دیوے، کون نہ دینا۔ مینوں 1800 گھر رشتہ آکھیا، مینوں تاں او جیڑا اگلے چک والا، او وی انہاں ہی مینوں رشتہ آکھیا۔ ہلا چل، اچھا غصہ نہ کر۔ ہاں۔ میرا سوہنا بھرا، سے کول جانے تے آں۔ چل بالی ٹر، جے انج او اکھ لگدی تے ٹر، امید تاں مینوں کائی نوں۔ نہیں، او جیڑے بھکھے رجے نا، او کدی نہیں گل سندے۔ او گھر والے اگے ستھرے پنجاب وچ لگو ہوئے، اج او دبئی وگ گیا، ساڈی کتے سننی؟ ہلا میرا بھرا، اللہ سائیں۔ چل ٹر، ٹر، امید تاں ہے مینوں، کرنا تو اس کوئی نہیں۔ کوئی نہیں ویڑے دے وچ۔ نادیہ۔ بالی گھر بار تاں بڑا سوہنا بنایا ہویا ہے۔ ہاں، پیسہ بہت۔ السلام علیکم، کی حال چال ہے؟ بالی اللہ پاک دی رحمت۔ کی حال چال ہے فرزانہ بہن؟ یا اللہ سکھی وسو۔ تے شالا تتی وا نہ لگنا، ٹھڈے رہو۔ میں تاں ویکھ تے میرا دل خوش ہو گیا۔ الحمدللہ، اللہ دی دین ہے، اللہ پاک دتی جاندے نے۔ صدقے، اج تاں اوئے رنگ رتا لال ہویا ہویا۔ کی کھانی ایں؟ انار کھانی آں، توں کھانے نے؟ نہیں، نہیں، او مینوں اک گل یاد ہے، اگے میری بہن آئی گونگلو شونگلو کھاندی، تے اج تے رتی لال ہوئی، انار شنار کھان۔ شکر ہے اللہ ہر نوں دیوے، میرا دل خوش ہو گیا۔ آمین، آمین، ثم آمین۔ ہور سناؤ؟ میں ٹھیک۔ اچھا، تے تہاڈے میاں نال مینوں کم آہی۔ میاں میرا دبئی وگ گیا۔ تے میں دسیا نہیں۔ او ہاں، بل کی کراں وا، ساری دیہاڑ یقین ہے پٹھے کر کر کے میرا دماغ کھولور جے ہویا ہویا۔ توں نا بدام شدام کھادے کر۔ کی بل شاہ گھر کائے نہیں، توں بھی سیب شیب تینوں گھروں لبھدے نے۔ تے میں ساڈے گھر توں سنّا سکا ٹکر لسیاں سرکینے آں، میں جیہڑی ہیں سہی، پر میری بہن دو دن چا دیندی سر کی اس پلے کجھ نہیں رہن دتا۔ اگلی دوارے میں پیسے نہ پائے بہن۔ میں کھڑ آ بل بھرساں اتلے مہینے۔ تو میری بہن ایسی ہے، خدا نے چٹ کرے جناب، چ سرخی پاؤڈر دے وچوں ٹپا کڈھے سو۔ ہن او میٹر پٹی گیا میری بہن۔ تے آ اس واسطے ہے بہن بھرا بے چلو حیلے نال وسیلہ ہوندا۔ تے او میری بہن کو ساڈے نال شفقت کرو، آ ساڈا میٹر شیٹر آ جاوے۔ میں اپنے کتنا اک بل نے؟ بل تقریباً اس مہینے، پچھلے مہینے نہ ہی نہ تاریا تے 14,000 ہے، 14۔ اچھا، 14,000 بل ہے۔ پریشان نہ ہو، میں تینوں پیسے دیندی آں، جا کے بل تارنا۔ اللہ سکھ دیوے میری بہن تے اللہ، میں اگے وی پیا نا، امید والا گھر جیہڑا ہوندا ہے نا، اتھوں ہی کاش لبھدی۔ میں ٹردا ٹردا مینوں سارے بندے آہندن، ملنگی او نہیں جاندے۔ میں آکھاں جدوں میں متھے لگ جانا، میری بہن دا چن چڑھ جاونا، تے چودھویں دا چن آ گیا۔ میرا بھرا کڈا کوڑ مرینا۔ میں تینوں آکھیا ہی اس پیسے دے چھڈنے، توں آکھی اس کوئی نوں دے۔ او نہیں، نہیں۔ مطلب میرے بارے چ اے وی سوچ رکھدا ہے۔ میری بہن سوچ، او اگے مڑ ہوندے آ نا، حالات تہاڈے مندے آ نا، تیرے گھر والا آئی نا، آ کڑوا جا چگیندا، تے میں آکھیا پتہ نہیں او حالات۔ تمیز دے دائرے چ رہو تے اے گل بار بار نہ کیتی کر۔ تو اگلی وار وی کیتی آ تے میں تیری گل برداشت کر گئی آموں۔ تے مینوں اے وی پتہ ہے بھئی جیہڑا ہے اتھے، او مشین دے کول بہہ کے توں ساہ دے بارے چ ہی لگا ہویا ہے۔ گل میری سن، ہاسا مذاق بہناں بھرا۔ ہاسا مذاق اے نہیں ہوندا۔ توں تاں ہاسا مذاق کر چھڈسیں، ایویں مذاق بن جاسی، فائدہ؟ میری بہن جے تہاڈے بارے گل کیتی نا، میں خدا دی قسم ہڑباں اوہدی چیر کے کتے دے اگوں وگا چھڈیساں۔ میری طبیعت دا واقف کوئی وی نہیں، میں تو جاگ جاندا ملنگی، چن ملنگی آیا ودا۔ اچھا ٹھیک ہے، پریشان نہ ہو، میں پیسے لے توں میری بہن لے آ۔ ہاں، پرے دا ٹوٹا، میں تاں اللہ دی شان توں صدقہ، سانوں روپیے کڈھ کے وی دیندی اے۔ نہیں تاں کال تائیں ساڈے محتاج ہوندی اے۔ ہاں۔ اے کوٹھے کڈے سوہنے پائی پئی۔ کی میری بہن، یار، توں تاں ہے ہلکی اے، اک پچھے سے چار اٹاں ویکھ رہا تے اڈ کھلونی اے۔ ہیں، بسم اللہ۔ اے بھائی پیسے۔ شالا جیندی وتیں۔ پورے ہن، پورے ہن۔ کل نوں میری بہن مڑ تیں دیونے ہی پوندے۔ نہیں، جیہڑے میں تہانوں دے چھڈے نا، اے میں تہاڈے کول کوئی نہیں لینے۔ ہن سچ توں کوئی نہیں لینے؟ نہیں، میں کوئی نہیں لینے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ خیر ہووے شالا، ابا، شالا میں تاں جوڑیاں سلامت رکھنے۔ اللہ مالک تہانوں پتر دیوے جیون والا، ہیں؟ آمین، آمین، ثم آمین۔ میرے عقل توں ڈھیر تیز ہووے۔ چنگا بھالی، اوکے، مہربانی۔ ٹھیک ہے بھائی۔ ویسا پالی ہے۔ اللہ میری توبہ، کتنا اے بندہ کھپدا ہے، بولدا رہندا ہے، بولدا رہندا ہے، بولدا رہندا ہے۔ نعوذ باللہ، نعوذ باللہ، استغفر اللہ۔ السلام علیکم۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، احمد شیر۔ اوہ کس طرح ہو سکدا ہے جی؟ او شٹ۔ اچھا، ٹھیک ہے سر جی، میں انہاں the family نوں انفارم کردا جی۔ جی، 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 بالکل۔ نہیں، میں پنڈ توں باہر ہاں، میں انہاں دے پنڈ دا نہیں ہاں، میں ہاں تاں دوسرے پنڈ دا، دوست ہن میرے۔ ہاں، مینوں نہیں پتا میرا نمبر انہاں کیویں دتا ہویا ای۔ ٹھیک ہو گیا جی، میں انہاں the family نوں انفارم کردا جی۔ اوکے جی، اللہ حافظ۔ یار، ایہہ تاں بڑا غلط کم ہویا۔ باجی نادیہ the number میرے کول ہے، میں انہوں کال کردا۔ کٹ۔ ملنگی نوں آکھیا بئی جیہڑا ہے لکڑی سٹ دے، اس وی میری کائی نہیں سنی منی۔ پتہ نہیں ہن ہے کدے۔ توڑ جاندی آں۔ ہن۔ ہیلو۔ السلام علیکم باجی۔ وعلیکم السلام۔ باجی نادیہ؟ ہاں پتر۔ باجی، کدے ودے ہو اس ٹائم؟ میں مانگا گھر ہی ہاں تے کھلوتی ہوراں لکڑی کول آں۔ اچھا، انج ہے بھئی، بیڈ نیوز اک ہے، بھائی احمد شیر آمدا پیا ای واپس۔ ہاں، کی ہویا ہے؟ ایئرپورٹ تے نا انہاں دے کوئی بیگ وغیرہ دی تلاشی لیندے نا، تو کوئی پیاندے نے بھئی وچوں نکلیا چرس وغیرہ کہ آئس۔ چرس وغیرہ؟ ہاں جی، تے اوہنوں تھائیں انہاں اریسٹ کر لیا ایئرپورٹ تے۔ اریسٹ کر لیا نے؟ ہاں جی، تے باقی انہاں دا میرے کول تاں نمبر تہاڈا ہی آہی فیملی the, تسی نا جتنا جلدی ہو سکدا ایئرپورٹ تے پہنچو۔ حیدر، میری گل سن میرا پتر، میں تاں گھر کلی ہاں تے میں کی کراں تے کی نہ کراں، کوئی سمجھ نہیں۔ چلا جاواں، میری مجبوری ہے، میرے تاں آپ پچھوں گھر نہیں سردا، تے تسی نا کسے نوں نال لے لو، کسے آڈھی گواڈھی کسے دی مدد لے لو۔ اچھا ٹھیک ہے، تیری مہربانی جیہڑا توں مینوں دسیا ہے۔ جی۔ میں کھڑ لیندی ہاں۔ ہاں ٹھیک ہے، جتنا جلدی ہووے پہنچو۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔ اریسٹ ہو گیا احمد شیر، ایہہ کیویں ہو سکدا ہے؟ احمد شیر مینوں پتہ ای ایہو جیہا غلط کم نہیں کر سکدا۔ پتہ نہیں کیویں ہویا تے کی ہویا۔ چلو انج کردی ہاں، چاچے پریمی آل یا ملنگی ہوراں دے، نہیں، چاچے پریمی ہوراں آل جاندی ہاں، انہاں نوں نال لے کے ایئرپورٹ تے پہنچدی ہاں۔ باقی میرے کول تاں پیسے پوسے وی کوئی نہیں، جیہڑے کوئی آن، او تے میں لا ونجا بیٹھی ہاں۔ چلو اللہ بہتر کرسی۔ چنگا آصف کم تے ٹکیا۔ کوئی دسیا اس کدوں آؤنا سو؟ ہاں، بھلا آندا تے پئے جمعرات نوں آساں گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، خیر ہووے؟ کی حال ہے نادیہ؟ تے بھائی، خیر ہی تاں کوئی نہیں۔ بہو۔ بہن والا ٹائم نہیں بھائی، میرے نال تاں آؤ ایئرپورٹ تیکر۔ کیوں، کی ہویا؟ او احمد شیر واپس آمدا پیا۔ ہاں۔ تے راستے چ ہی اونوں نا منشیات دے کیس which پھد لیا نے۔ تے بھائی، میں بہت زیادہ پریشان ہاں، میرے نال ٹرن والا کوئی وی نہیں۔ میں تاں تہاڈا آسرا صرف لے کے آئی ہاں۔ ملنگی ہوراں ول نہیں گئی اس وجہ توں بھئی اوہ آپ بیچارے اسے طرح دے ہن بھئی او نال نہیں ٹر سکدے، نہ او ملنگی نوں گل کرن دا پتہ ہے، نہ بات کرن دا پتہ ہے۔ تسی تاں سمجھدار ہو نا، تسی میرے نال آ جاؤ بھائی۔ کی ہن میں تہاڈے نال جاواں؟ ہاں، میرے نال۔ نادیہ، میری بہن۔ نہیں، نہیں، چھورے، اسی تاں اتنے جوگے ہی نہیں۔ کی ہو گیا تینوں؟ ناراض نہ ہوویں، لیکن اے نہیں جا سکدے نا، اے رولا ہی وڈا سارا تے اے پھس گئے تے مڑ۔ اللہ نہ کرے پھسے نو، او وی تاں پھسیا ہے تے اس وی تاں نکل ہی جانا ہے نا۔ او چھورے، جیڑا اے پرچہ ہوندا، جیڑا جیڑا نال لگا ہووے، جیندا ماڑا موٹا وی لنک ہووے، او وی پھس جاندا ہے۔ اس وی تاں تہاڈے واسطے اتنا کجھ کیتا ہے تے اج اوندے تے مصیبت آئی ہے تاں تسی پیر پچھاں پئے چھکدے ہو۔ اس گل دا مطلب تاں اے ہویا نا بھئی تسی کم ظرف لوگ ہو، صرف اپنے مطلب دی حد تک ہو۔ ہن تیری صلاح پہ 10 سال میں وی بھوگ گیا واں۔ او بھائی، بس کرو، تہاڈی مہربانی۔ آئی اے وڈی سانوں نصیحتاں دیون تے اسی کس توں نال جاویے؟ تاں ہی میں آنا جیڑے آ سکوٹر تے دوہریاں تنخواہاں تے بہہ جا، بہہ جا پئی ہوندی آ احمد شیر دی، پتہ تاں ہن لگا، اے تاں ویچدا نشہ۔ تے نشہ، توبہ یا اللہ، اے تاں ہن پھس گیا جے ساری زندگی اے باہر آ جاوی تے میرا مکالا چا کریں۔ میں تہانوں اگے آہندا ہم، تے میں تاں نا آصف نوں وی چھڈا لا۔ او نہ ہووے کسے اسی دور آل نوں پائے جاویے۔ ہن جدوں آوے تے کوئی نہ جاون دیویں۔ لے، اے جے اساں جانا ہے۔ لے بھائی۔ اے ٹوئی کھلی پر ٹائم نال بنی اندر، جے موسم خراب ہویا کھلا تے دھار ہی کڈھنی ہوئی۔ السلام علیکم ملنگی بھرا۔ وعلیکم السلام۔ کی حال ہے بھالے؟ میرا تاں اس ٹائم برا حال ہے میرا بھرا، کیونکہ کی ہن تینوں میں دساں تے کی نہ دساں۔ احمد شیر دبئی نہ گیا ہویا؟ ہاں جی جی، شکر الحمدللہ گیا ہویا آیا تھا۔ او واپس آندا پیا۔ اللہ۔ تے ایئرپورٹ تے اونوں پولیس پھد لیا منشیات دے کیس which. ہاں، ہاں، ہاں۔ تے میں تیرے کول اس توں آئی ہاں تے میں ایئرپورٹ تے جانا ہے بھالا، میرے نال جاون والا کوئی نہیں۔ نہ، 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 میری بہن، اسی تاں اپنا ٹائم مسے پاس کریندے ودے ہاں۔ اسی کسے دے رولیاں جوگے ہاں ہی کوئی نہ۔ تے توں کسے ہور نوں آکھ، اللہ دے بندہ، جیڑا پہنچ والا بندہ۔ سانوں ہن او اپنے کرتباں توں انج نپی گیا۔ میرا بھرا، بے شک نہ ہاں، لیکن تیری مہربانی، میرے کول جیڑے پیسے ہن، او میں لا ونجا چھڈے ہن۔ مینوں کجھ پیسے دے دے۔ مائی، میں تاں کل کھاد دی بوری چا آندی آئی، ہکو کو پیا آئی 15 ایک ہزار۔ او بوری لین دی او گھتی ہے، میں کہا چلا فصل لگو، کنک ول ہو جاسی۔ میرے کول پیسے ہوندے تاں مڑ تہاڈے بوہے تے ساں جاونا ہے۔ میرا بھرا، اساں تاں کسے نال وی کوئی وعدہ نہیں کیتا تے نہ کسے توں فرق کیتا ہے۔ جیہڑی وی چیز کسے منگی، اسی اوہدے کم آئے آں۔ ہن اوہدیاں کیتیاں ساتھے تاں کوئی نہ پے گئیاں۔ اساں اوہنوں آکھیا بھئی اس کھاتے لے کے توں وی ونج، کئی کرن والی کر، میں منہ میپلا کر کے بھج وگی ہیں۔ ٹھیک ہے میرا بھرا، تیری مہربانی۔ جا، جا، میں اللہ دے کماں توں صدقے سو کہ بھئی او یا کماں تے لگ تے نشے ویچ۔ یا نادیہ کی کرن آئی؟ او میری بہن کو چھلور پیا ای، ڈیڈھ پیڑھی عورت، اوہنوں پتہ لگ گیا بھئی او مجھ ویچی آنے۔ ہاں۔ او ہن بنھی ہوئی ہے کہ میرا گھر والا امدا پیا ای دبئی چوں کمائیاں کر کے۔ ہاں، ہاں۔ تو نپی گیا تے وچیندا نشہ آئی، مینوں پتہ ہے۔ ہاں، او نشہ وچیندا اتھے کنے لے پھا دو۔ اچھا۔ او آئی ہے جی ساڈے کول پاؤنڈ گنن، بھئی میں جو دتے آن تے کول۔ آندی نا، ڈبل تنخواہاں، ڈبل۔ اوئے اگے نوں سنیا ہویا، منہ میپلا تے اندر کافر۔ اے صرف کافر رن نہیں ہے، تینوں نہیں پتا۔ چاپلوسی والی عورت ہی ہو جو۔ تو جا، میں چھاج کترے دا گھت کے تے سو ٹو پھلکا پکا، خدا دے بندیا، ویہدی پئی آں گلورے ڈھڈ چ بھونکدے ودے نوں۔ کیہڑے پاسے جاواں تے کی کراں، کوئی سمجھ نہیں آندی پئی۔ جنہاں لوکاں نال اساں اچھا کیتا ہے، کوئی لوک اج ساڈے کم نہیں آئے۔ میں ہر دے بوہے تے گئی ہاں، لیکن مینوں کسے وی امداد واسطے نہیں آ کیتی۔ انہاں لوکاں کولوں تے منگ کے ویکھ لیا، کسے کجھ نہیں کیتا میرے واسطے تے نہ میرے گھر والے واسطے۔ لیکن مینوں رب دا گھر نظر آیا۔ میں اپنے رب کولوں کیوں نہیں منگیا؟ اپنے رب کولوں منگدی ہاں۔ اج دے جیہڑے لوک ہن، ایہہ دے کجھ نہیں سکدے، سوائے گلاں توں، طعنیاں توں، مہنیاں توں۔ لیکن اللہ تے او وی طعنے کدی نہیں دتے۔ یا اللہ، میں تیرے ہی در تے آئی، مینوں تیرا ہی در نظر آیا۔ باقی لوکاں نوں تے میں ازما کے ویکھ لیا۔ مچھر جیہڑے حال وچ ہووے، جیہڑی حال وچ ہووے، میرے مالک خالقا، اس دی حفاظت کریں، او جیہڑے وی مسئلے مسائل وچ، یا اللہ، تیرے تے ڈوریاں سٹیاں ہوئیاں۔ اوندی ذمہ داری میں تینوں دتی میرے مالکا، خیر کریں بس۔ میرا کوئی وی نہیں اس توں بنا، تے نہ ہی کوئی میری ہیلپ کردا پیا۔ میں کی کراں یا اللہ؟ نادیہ۔ ہاں مچھر۔ توں تے ایتھے، تینوں تے سزا نہ ہو گئی؟ ہاں نادیہ، پر اللہ پاک مینوں بڑی وڈی مصیبت چوں کڈھیا ہے، جیندے چوں کدی زندگی دے وچ میں نکل نہ سکدا۔ نادیہ، شکر اللہ دا، کسٹم وچ اتھوں میرا دوست اک نکلیا۔ او منشیات والا بیگ میرا نہ، اصل اک ہور مجرم آ، اس دا ہا بیگ۔ تے انہاں CCTV کیمریاں دے وچ ساری چھان بین کیتی ہے۔ تے اوہدے وچ او نظر آ گیا، او میرا بیگ وٹیندا پیا ہا۔ اوہدے وچ الحمدللہ اس میری اتنی مدد کیتی، اتنی مدد کیتی ہے، میں بے گناہ ثابت ہو گیا نادیہ۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ، یا اللہ تیری ذات دا بہت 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 شکر ہے میرے مالکا۔ تے توں ایتھے کیوں روندی بیٹھی ہے؟ تینوں پتہ ہے، جنہاں لوکاں دی اسی ہیلپ کیتی، امداد کیتی، سپورٹ کیتی، انہاں دے اسی کم آئے۔ میں انہاں لوکاں دے بوہیاں تے گئی ہاں، لیکن میری کسے امداد نہیں کیتی، میری کسے مدد نہیں کیتی۔ اگر اج میری کسے مدد کیتی ہے نا، تے او میرے سوہنے رب کیتی ہے، تے میں اج ازما لیا۔ کملیا، اگے آہندے نہیں ہے نا کہ کسے کول منگن دی کوئی ضرورت نہیں، اپنے رب دے گھر وچ تسی۔ میں اپنے رب کول وی منگدی رہی ہاں، لیکن میں لوکاں دی we help منگدی رہی ہاں، لیکن میرا رب ہی میرے کم آیا۔ رب دا گھر ہے نا، ایندا دل بہوں وسیع ہے، جتنا منگسو اس توں زیادہ دیسی ہے۔ تہانوں کسے بندے دے محتاج ہون دی کوئی ضرورت نہیں۔ ویسے وی جنہاں نال اساں چنگے کیتے ہن، ضروری نہیں کہ او ساڈے نال چنگے کرن۔ چنگی صرف رب دی ذات ہے، جیندے کول آئی ہے تے میں آ نہیں گیا۔ بے شک، کوئی شک نہیں۔ ساڈیاں مشکلاں حل اللہ سائیں کر نہیں چھڈنیاں۔ یا اللہ تیرا شکر ہے، یا اللہ تیرا۔ ساڈا جیہڑا ہا نا عروج، اوہنوں لگی ہے بری نظر، تے اللہ پاک سانوں اوہدے چوں دوبارہ موڑ کڈھیا۔ تے میں تے انہاں دا نام صدقہ بہوں بلائیں نوں ٹال چھڈدا، انہاں بریاں نظراں نوں وی ٹال چھڈدا۔ توں آہنی ایں، نہیں، نہیں، ایہہ کوئی نہیں ہے گل۔ ایہہ حقیقت گل اے کہ صدقہ ہر آون والی بلا نوں ٹال چھڈدا اے۔ تے رب دے گھر کول آ کے سچی سچی توبہ کیتی اے تے منگے اے تے اج آ منشیر وی تیرے سامنے آ نہیں گیا۔ الحمدللہ، میرے اللہ دا بڑا شکر اے۔ چل آ گھر چلیے۔ سکوت آپوں ہو گیا۔